الحمد لله الذي أبدع الأفلاك والأرض الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نہ باواد بلند پڑھیں الصلاة مجھ پا دے والصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا رحمت للعالمین میرے کملی والڑیا میرے مرن تھے آ جامی میرے کملی والڑیا میرے مرن تھے آ جامی اکھاں تھاڑے لگیاں نے دیدار کرا جامی اکھاں تھاڑے لگیاں نے دیدار کرا جامی سارے رل کے پڑھ لو میرے کملی والڑیا میرے مرن تھے آ جامی میرے کملی والڑیا میرے مرن تھے آ جامی رو نکلا کہ ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے رو نکلا کہ ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے مر کے بھی تکدیاں نے ایک جھلک دکھا جا مر کے بھی تکدیاں نے ایک جھلک دکھا جامی میرے کملی والڑیا میرے مرن پہ آ جامی میں نو غسل کرا چھڑیا کل کفن بھی پا چھڑیا میں نو غسل کرا چھڑیا کل کفن بھی پا چھڑیا بج کفن تے بج گئے دے ایک چاک تے پانا کفن
تے بج گئے نے ایتھی چاک تے پا جاویں میرے کملی والڑیا میرے مرن تھے آ جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کلا جاویں فیض عالم مظہر نور خدا نا کشارہ پیر کامل کاملارہ رہنما اللہ خالق کائنات دی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافعی روز جزا نبی اکرم نور مجسم تاجدار بطحا سرور کون و مکان حضرت جناب احمد مجتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ وچ ہدیہ درود و سلام عرض کرنے دے بعد نہایت ہی واجب احترام سامعین وقار السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ خالق کائنات لکھاں والی شکر ادا کریے کہ اس مالک کائنات نے شانو ایک مرتبہ پھر اپنا تھی اپنے محبوب علیہ السلام نے ذکر دی محفل وچ جمع ہوں دی توفیق عطا فرمائی جس دے وچ میں اور تسی سارے احباب بیٹھے ہیں ایک ختم چیلم ملک محمد شفیق صاحب دی والد صاحب انہاں دے ختم چیلم دے حوالے دے نال اج دا ایک ختم اور محفل اجتماع سجے ہے اللہ کریم دی بارگاہ دعا کرنے حضور دا صدقہ ملک شفیق صاحب دے والد دی قبر نو اللہ جنت دے باغا وچوں باغ فرمائے ہن میں سناواں کہ جڑا ملک شفیق صاحب نے کم کیتا ہے ایک کوئی نجائز نہیں ایک قرآن و حدیث تو ثابت ہے مینوں دسیا گیا جی ماں باپ دی شان سنانی میں وہ بھی سناواں گا انشاءاللہ مگر جڑے ایتھے آ کے بیٹھے ہیں سانو ایتھے آ کے بہن دا فائدہ حاصل ہوے میں ایویں دی بھی گفتگو کرنی ہے کہ ایتھے آئے ہیں خالی نہ جائیے کچھ نہ کچھ اپنی جھولی چ پا کے جائیے کہ ساڈی تبلیغ بھی ہوتی رہے گرامی قدر حضرات میرے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو مردہ قبر اندر چلا جاندہ ہے ملک شفیق صاحب نے ایڈا سونا کم کیتا ہے کہ ایدے والد صاحب جدو قبر چ ہونگے نا تے ایدے تے ناز کر دے ہونگے میرے نبی پاک نے فرمایا جدو مردہ قبر چ ٹر جاندہ ہے وہ قبر چ جا کے ایک آس تے امید رکھ دے وہ کیڑی آس تے امید ہے کہ میرے گھر والے بچوں میرے رشتہ دارہ بچوں میرے عزیز و اقربہ بچوں کوئی میں نے احسال ثواب کرے بیٹھے ہو بھائی اپنے ہون دا ثبوت دو تے اونچی بولو سبحان اللہ ہاتھ چکنا حرکت کرنا زندگی دی نشانی ہاتھ بھی چکو پتہ لگے سرکار دے جوندے جاگ رہے دیوانے آج بیٹھا فرمایا جی تو مردہ قبر اندر چلا جاندہ ہے وہ ایک آس تے امید رکھتا ہے میرے رشتہ دارہ بچوں میرے بہن بھائیاں بچوں میرے اولاد بچوں میں نے کوئی احسان کرے آج جڑی محفل کر کے بیٹھے ہیں نا ایدہ رب نے سانو دینا ثواب تے آخر تے ایسی دعا منگنی یا اللہ محمد شفیق دے والد نو اس دا ثواب احسال کیتا میرے نبی نے فرمایا او اڈیق تے آس رکھ دے دنیا تے رہندے ہوئے ہیں اگر پتر نافرمانی بھی کردہ ربے او دا آکھا نامی منے او تے اللہ چاہے معاف کرے اگر باپ نے معاف کیتا تے رب بھی معاف کرے گا مگر جدو قبر ہے ان ہور کوئی سہارا نہیں سوائے اسالے ثواب دے تے جدو اے پتر کہے گا یا اللہ میں اپنے باپ دی روح نو ثواب احسال کرنا میرے نبی فرمایا ایک پاسے ایک بندے نو پوری کائنات دتی جاوے او دی شہنشاہی دتی جاوے او بندہ اتنا خوش نہیں ہوندا جنہ قبر والا مردہ اپنے گھر والیاں دے احسال ثواب تے خوش ہو جاتا ہے پتہ لگ گیا جڑی محفل کر کے بیٹھے ہیں نا اے قرآن و حدیث تو ثابت ہے میرے نبی نے فرمایا اپنے فوت شدگان نو بھولیا نہ کرو انہاں واسطے احسال ثواب کریا کرو قرآن پڑھ کے انہاں نو ملت کریا کرو انہاں واسطے قرآن خانی کرایا کرو نعت خانی کرایا کرو اللہ کے او دے رسول دا ذکر کر کے پھر انہاں نو احسال کرو گے تاڑی دنیا بھی سور جائے گی تاڑی آخرت بھی سور جائے گی گرامی قدر حضرات آج ختم چیلم تھی آ کے بیٹھے ہیں میاں قاسم صاحب ہر کسی نے ڈر جانا ہے میں قرآن دی آیت پڑھی کل نفس ذائقۃ الموت ہر نفس نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا ہے یار میں تانوں ایک پیغام دے رہی ہیں اپنے دل تو پوچھو آج کسے دے ختم چیلم تے بیٹھے ہیں اساں بھی مر جانا ہے
اینجی ہے نا پھر اسی کیوں نہیں اس پاسے آندے کہ جیڑا قرآن کہندا ہے کہ اللہ دا حکم منو نبی دا حکم منو تے اسی اللہ دا حکم کیوں نہیں مندے وجہ کی اس وجہ تو کہ ساڈا دل اس گل تے یقین کر بیٹھا ہے کہ اسی ایتھے ہمیشہ رہنا نہیں رب فرماندا ہے اے دنیا ایک کھیل تے تماشا ہے بھائی سکندر اعظم جن نے پوری دنیا فتح کی تھی قبر چ او دوویں ہاتھ خالی لے کے گئے اسی جے ٹکے ٹکے تے جس وجہ تو جھوٹ بولنے ہاں اس مال نے ساڈے کام نہیں ہونا اے دنیا ایک کھیل تے تماشا ہے ایتھے کوئی بھی ٹک کے نہیں بیٹھا جیڑا آیا اٹھ گیا سانو بھی سبق ہے کہ اسی ہونے سدھر جائیے اللہ دی بارگاہ چ جتنا بھی ہوے توبہ تے استغفار کریے آدم چشتی مرحوم مینوں بڑا ہی پیارا ترجمہ دے گئے تو فرما گئے اے دنیا اے وفاداری والی جگہ نہیں اے وفادار نہیں وفادار اللہ دا رسول ہی ہے اگر او دے نعرے مارنا جاویں گا قبر بھی روشن ہو جائے گی حشر بھی روشن ہو جائے گا تیری قبر نور علی نور ہو جائے گی تے جے تہاڈا دو کہتے چلیے محمد اعظم چشتی رحمت اللہ علیہ دے دربار تے اینی کو سبحان اللہ نہ نہیں گزارا ہوندا سارے بولو ذرا سبحان اللہ ہور اچا بولو بندے نو سدی خیراں ہوندیاں نے آدم چشتی مرحوم کہندا ہے کسے دے نال وفا اس دنیا پہ اعتباری کسے دیکھے پیر نہ لگے سب گر گئے روشن جاتی واری پتہ لگا ہے یہ دنیا اتھے دل نہیں لانا اتھے آئے ہیں اپنی عملہ دیاں پونیاں قتل واسطے سیانے لوگ بیٹھے نے جنہ کار چرخہ نہیں سی نہ ہوندہ پونیاں قتل واسطے کہ او جدے کار نہیں ہوندہ تے جدے وال ہوندہ سی نا او مائی اودن گوانڈر لینڈ چلے جاندی سی کہ میں نو چرخہ دے دے میں اپنے واسطے پونیاں قتل ہوا چرخہ واپس دے دے مانگی ہن مائی چرخہ کتے پونیاں او دیاں اپنیاں فکر لگی رہندی ہے اے چرخہ مالکاں نو واپس کرنا ہے سمجھ آ رہی نا بات دی اے اللہ نے سانو جسم دیتا ہے چرخے دی مانت عملہ دیاں پونیاں قتل واسطے چرخہ مالکاں واپس لینا ہے سمجھ آ رہی نا بات دی اساں واپس جانا ہے تو جتنا ہو سکے اللہ دی بارگاہ چ توبہ کرو تیری توبہ کرن دی دیر ہو سکتی ہے پھر رب دی رحمت دی دیر نہیں ہو سکتی تو اللہ دی بارگاہ چ چھپ کے توبہ کر لے رب ایڈیاں شانہ والا ہے رب فرماتا لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تم نا امید تے مایوس نہ ہوئی میری رحمت بڑی وسیع ہے تو ایک باری آتے صحیح میری بارگاہ چ سجدہ کرتے صحیح میری بارگاہ چ توبہ کرتے صحیح تو توبہ کر میں اپنے کرم دی چٹی چادر پا کے سارے گناہاں نو معاف کر دے مانگا جدو رب معاف کر دے گا سانو نہ دنیا تے کسے دا ڈر تے نہ حشر نو کسے دا ڈر ہیں گرامی قدر حضرات حضرت موسیٰ کلیم علیہ السلام دی قوم کٹھیا ہو کے نا حضرت موسیٰ کلیم دی بارگاہ آئی تھے آ کے عرض کر دی یا نبی اللہ تسی اللہ دے نبی ہو تے اسی تسی اللہ دے او نبی ہو جنہوں رب نے فرمایا کلیم اللہ کلام کرنے والا عرض کی تھی یا نبی اللہ تو اڈی بارگاہ عرض لے کے آئے ہیں کہ اللہ دی بارگاہ دعا کرو گل کرو تسی کلیم اللہ رب نہ گلاں کرنے والے ہو تے ایک ساڈی بھی گل کرو ہاں جنہوں سمجھ آ رہی ہو بولے تسی اللہ نہ گلاں کرنے والے ہو ایک گل ساڈی بھی کرو آخر کی کرنی آخر رب دی بارگاہ دعا کرو رب رحمت دی بارش عطا فرماوے حضرت موسیٰ کلیم نے رب دی بارگاہ عرض کی تھی یا اللہ تیری قوم منو تیرا بندہ تیرا نبی سمجھ کے آئی ہے عرض کی تھی یا اللہ اے کہتے ہیں رحمت دی بارش عطا فرما فصلہ پروان نہیں چڑھ رہی جانور پیاس نہ مری جا رہے اتنی گرمی ہے کہ بارش نہیں ہو رہی
حضرت موسیٰ کلیم نے دعا کی تھی اللہ فرمایا موسیٰ اسی تواڈے آکھے بارش عطا کریں گے مگر ایک پنچایت لاؤ کی لاؤ بھائی سارے بولو کی پنچایت لاؤ میں تاڑی زبان سے سمجھا رہا ہے کہ تانوں سمجھ چھتی آوے ایک کٹ کرو پنچایت لاؤ جو تو پنچایت لا لو گے نا تو پھر رب دی بارگاہ چ دعا کریو ہن دعا کی کرنی کہ یا اللہ رحمت دی بارش دے جو تو پنچایت لگ گئی تو پھر رب دی بارگاہ چ دعا کی یا اللہ رحمت دی بارش عطا فرما تے اللہ فرمایا موسیٰ اے پنچایت جڑی کٹھ جڑا کٹھا کیتا جے نا اے دے وچ ایک اعلان کرو اعلان اے کرنا ہے کہ اس کٹھ دے اندر ایک ایسا انسان ہے جن نے کدی بھی میرا حکم نہیں منیا ساری زندگی میری حکم عدولی کردا رہیا ہے جن نے کدی بھی میری بارگاہ چ سجدہ نہیں کیتا وہ کٹھ چوں کڈو بندہ نکلے گا تے رب بارش عطا کر دے گا پہلے رب نے کی فرمایا بندہ نکلے گا کاٹھی چوتے پھر ہی بارش آوے گی ہن آؤ جڑا رب دی بارگاہ چ کر لوے توبہ ترلا رب دی بارگاہ چ کر لوے کون ہے دیوانی دے غلام ہوئے اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ ساری قوم کٹھی ہو گئی ہے تیری بارگاہ چ دعا کرنے یا اللہ رحمت دی بارش عطا فرما اللہ فرمایا موسیٰ اس کٹھ دے اندر اعلان کرو اس کٹھ دے اندر ایک ایسا انسان ہے جنہیں ساری زندگی میری حکم عدولی کی تھی ہے جنہیں کبھی بھی کہنا نہیں منیا جنہیں کبھی بھی میری بارگاہ چ سجدہ نہیں کیتا اللہ فرماتا کٹھ چوں نکل جاوے گا کہ میں رب بارش عطا کر دے پھر بارش عطا کراں گا جدوں بندہ کٹھ چوں نکل جاوے گا میرے آقا دے غلام ہوئے اللہ دے نبی موسیٰ نے دعا کی تھی اللہ نے حکم فرمایا حضرت موسیٰ نے اعلان کیتا اللہ فرماتا ہے او بندہ نکلے گا پھر رب بارش عطا کرے گا ہر انسان نو اپنی کیتیاں دا پتہ ہوندا ہے ہر انسان نو اپنے عملاں دا پتہ ہوندا ہے اس انسان نے جڑے والے اپنے اندر جاتی ماری ساری زندگی دے پاپ نظری ہے رو کے آسمان والے ویکھے عرض کیتی ربا چھپ کے گناہ کردا رہا اج چھپ کے تیری بارگاہ چ توبہ کرنا عرض کیتی یا اللہ جے میں کٹھ چ نکلیا ساری زندگی لوکاں مینوں میڑے مار دے نے لوکاں مینوں تانے دینے نے اے اوہی بندہ ہے جدی نہ حسن دی وجہ تو رب اپنی رحمت دی بارش نشی وسودا اے او بندہ ہے جدی نہ حسن دی وجہ تو اللہ اپنی رحمت دی بارش نشی وسودا عرض کیتی ربا میرے باپ میری اولاد کو میرے وجنے نے اینا باپ اسی جدی نہ حسن دی وجہ تو جدی وجہ تو اللہ رحمت دی بارش نشی وسودا عرض کردا یا اللہ تیری بارگاہ چ دعا کرنا اج تو بعد گناہ نہیں کرا اج تو بعد گناہ نہیں کراں گا لبا چھپ کے گناہ کرنا لیا اج تیری بارگاہ چ چھپ کے توبہ کرنا ہجے بندہ کٹھ چوں نہیں نکلیا عرشاں والے خدا نے بارش عطا کر چھڈی والے خدا نے بارش عطا کر چھڈی ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ بندہ بھی کٹھ چوں نہیں نکلیا پھر رب سونیا بارش عطا کر دیتی اللہ فرمایا موسیٰ میری تے اس بندے دی صلاح ہو گئی اللہ فرمایا موسیٰ میری تے اس بندے دی صلاح ہو گئی ایمان والے اگر غور کری اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ ایک بار اس بندے دی زیارت کرا دے جنہیں ربا سونے تینوں راضی کر رہے آئے جنہیں نال تو راضی ہو گیا ہے اللہ فرمایا موسیٰ میں اپنے گناہگار بندیاں دے پردے پھوناوا فرمایا جدوں گناہ کردا رہیا ہے میں تے اودوں کسے نوں نہیں دکھایا ہن کیوں دکھاوا ہن تے ساڈی اودے نال صلاح ہو گئی
والدین بھی سناواں گا مگر جہی کچھ چیز دے رہے ہیں انہوں پلے پاؤ تے اونچی ساری بولو سبحان اللہ فرمایا موسیٰ او جدو گناہ کردہ رہے نا گناہ میں تے ادو نے کسے نو دکھایا تو موسیٰ ہون کہنا تو دکھا دے تینوں پتہ لگ جائے کہ انہیں گناہ کیتا فرمایا نہیں جیڑا توبہ کر لوے نا توبہ رب او دے عیباں تے پردے با چڑھ دے فرمایا موسیٰ میں نہیں دکھاواں گا اس وجہ تو کہ او دے نال میری صلح ہو گئی ہے میری یاری لگ گئی ہے آؤ میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دا تاجدار آپ نشاہ فرما دینے لکھ گناہ آپ ارشاد فرما دینے ایک گناہ میرا ماں پیو دیکھے کہ دیوے دیس نکار لکھ گناہ میرا اللہ دیکھے کہ پڑھ دے ماں باپ کہنے نے پترہ ساڑی عزت دا سوال ہے پترہ جا گھور علاقہ اپنا اختیار کر لے اتھو نکل جا ساڑی عزت دا سوال ہے اتھو چلا جا میاں صاحب فرمانے نے ایک کی گناہ میرا ماں پیو بیکھے تے دیوے دے سے نکالا لکھ گناہ میرا اللہ بیکھے تے پردے پاون والے تو پھر جیڑا پردے پاوے ماں باپ نالو ود پیار کرے پھر او دی بارگاہ سجدہ ریز نہیں ہونا چاہیے میں تانوں دسنا چاہنا اے دنیا فانی ہے ایتھے کسے ٹیک کے نہیں بیٹھیا رہنا میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے اے دنیا مسافر خانہ کوئی آوے زون محمد پکے تیرے لا کسے دا کی اتھے زور محمد اتھے پکے ڈیرے لاوے گرامی قدر حضرات آج اشال ثواب دی محفل کی تھی محمد شفیق نے اپنے والد صاحب دے اشال ثواب دے والد نال میرے نبی پاک کو کوئی بندہ پوچھے نا باپ دی شان میرے نبی پاک دی بارگاہ ایک نوجوان آیا تھے آ کے عرض کردہ یا رسول اللہ میں تواڈی بارگاہ ایک شکایت لے کے آیا ایک مقدمہ لے کے آیا میرے تیرے نبی پاک نے نوجوان ویل ویکھیا تے فرمایا کیڑی شکایت تے کیڑا مقدمہ عرض کی تھی یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت لے کے آیا اللہ اکبر کبیرہ میرے تیرے نبی نے اکھاں اٹھا کے تے اودے والے ویکھیا تے فرمایا کی شکایت ہے عرض کی تھی یا رسول اللہ میں ہن جوان ہویا تے کمائی کر کے لے کے ہونا تو جنہیں کما کے لے ہونا تے باپ دی ہتھیلی تے رکھ دینا اے میرا فرض ہے کہ باپ دے ہتھا تے رکھا جنی کمائی لے کے آواں تے عرض کی تھی یا رسول اللہ باپ میرے پچھن تو بغیر ہی پتہ نہیں کتھے خرچ کر دیتا ہے عرض کی تھی یا رسول اللہ تواڈی بارگاہ باپ دی شکایت لے کے آیا میرے تیرے نبی پاک نے فرمایا اچھا جا اپنے باپ نو تے بلا کے لے کے آ ہون بھی نہ بولو سبحان اللہ تے پھر پتہ نہیں کتھے بولنا اللہ تہاڈا ذوق سلامت رکھے ذرا اونچی آواز نہ بولو سبحان اللہ فرمایا جا اپنے باپ نو بلا کے لے کے آ نوجوان باپ دے کول آیا تے ہن او باپ دے کول آ کے نا نبی پاک دا سنا او یار باپ او بابا میرے تیرے نبی دا بڑا ہی عاشق ہے جدو سرکار دا سنا ملیا نا تے لبا چوں نکلیا فدا کا امی و ابی یا رسول اللہ کہنے لگے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان کملی بالیا مینوں بلا لیا جے تے بابے دا نظری آئے سی ایک باری محبوب بلاوے اسی سر نہ پیر بنا یہ جان وگے حاضر کریے اسی کدی بھی دے دی ندا یہ کدی بھی یار دا شکوا نہ کریے
بابے سیکھ دیا مر جائیے آدم یاری نہ لائے جلائیے توڑ نبا میرے نبی دا بڑا عاشق ہے تے بابے دی حالت کی یہ کمر جھکی ہوئی ہاتھ چ لاٹھی ہے تو ٹڑا ٹڑا میرے نبی دی بارگاہ چ آ گیا پیچھے او نوجوان او پتر بابے دا بھی آ گیا میرے نبی پاک دی بارگاہ چ عرض کردا یا رسول اللہ حکم ہوئے مینوں بلایا جے میرے تیرے نبی پاک نے بابے دی صورت وال ویکھیا تے فرمایا چٹی داڑھی ہے بابے دی میرے نبی نے فرمایا بابے ہو آ تہاڈا پتر میری بارگاہ چ تہاڈی شکایت لے کے آیا ہے بابے نے جدو گل سنی نا تے چیخ نکلی تے عرض کی تھی یا رسول اللہ کیڑی شکایت میرے نبی فرمایا بابے وہ کہندا ہے میں جنی کمائی لیا کے دینا باپ دی ہتھیلی تے رکھنا تے باپ پوچھدا دسدا نہیں میرے کولوں تے خرچ کر دیندا ہے یہ شکایت لے کے آیا ہے عدل و انصاف دی عدالت دے اندر میرے تیرے نبی نے بابے کولوں پوچھیا نا تے بابے دیاں اکھاں چ اتھرو آ گئے تے بابا رو کے نبی پاک دی بارگاہ چ عرض کر دے کمنی والیا کی پتہ ہوے اے دے واسطے کیڑے کیڑے جتن کردا رہیا کملی والے اینو کی پتہ ہوے اے دے واسطے کیڑا کیڑا کچھ کردا رہیا اج جے بڑا ہویا کمائی کرن جوگا ہویا ہے تے میرے نبی دی بارگاہ چ آ کے میریاں شکایتاں لا رہے ہیں عرض کردا کملی والے مذاق دے نہ والے جدوں میری ماں میرے ماں باپ نے میری شادی کی تھی اللہ دی بارگاہ چ دعا کردا رہیا یا اللہ ایک پتر عطا کر دے جڑا میرا بڑھاپے دا سہارا بن جائے عرض کی تھی کملی والے رب دی بارگاہ چ دعا کر کے پتر لے آئی رب نے پتر عطا کیتا پتر جدوں دنیا تے آیا تھوڑی دیر دنیا تے وسدا رہیا ٹردا پھردا رہیا انگلی پھڑ کے ٹردا رہیا رات نو سینے تے لٹا کے سودا رہیا کملی والے تھوڑا جہا عرصہ گزریا مینوں اپنے پتر نال پیار ہو گیا کملی والے دی جدائی برداشت نہیں ہوندی کملی والے تھوڑا جہا ویلا گزریا اے تھوڑا جہا جوان ہویا سونے دی ہر گل مندا رہیا وا کملی والے دے واسطے ٹھپے کام کر کے سونے حلال روزی کھوا کے اینو پال کے جوان کیتا ہے اگر اے ہن کمائی کرن جوگا ہویا ہے کملی والے میری شکایت لے کے تھوڑی بار بچے آ رہے آئے میرے آقا نے ارشاد فرمایا بابے کہنا کی چھوڑے بابا عرض کر دے کملی والے آج جے پتر کمائی کر کے لے آندا ہے میرا بھی حق بندا ہے ایدیاں بہناں دیاں شادیاں کر دتیاں نے ایدیاں پھوپھیاں دیاں شادیاں کر دتیاں نے تواڈے فرمان تے عمل کر دیا جدوں دی بہنے بوے تے آ جائے انہاں نوں خالی نہ بھیجیا جے عرض کی تھی کملی والے جدوں بھی دھی بہن اپنے گھر ہوندی ایدیاں پھوپھیاں گھر ہوندیاں نے کملی والے انہاں نوں خالی جان نہیں دیندا ایدی کمائی وچوں تھوڑا تھوڑا حصہ دے دینا وا کملی والے میرا حق بندا ہے تے اج اے شکایت لے کے تہاڈی بارگاہ چ آ گیا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام بابے والے ویکھیا بابے جی اکھیاں چ اتھرو آ رہے بابے دی ساری دڑ تڑے ہو گئی تے رو کے عرض کردا کملی والے اج تہاڈی بارگاہ دے اندر میرے پتر مینوں شرمندہ کر چھڈیا میرے نبی پاک منبر تے بیٹھے مصلی تے بیٹھے میرے آقا مصلی تو اٹھے منبر تے آ کے جلوہ فرمایا میرے آقا فرمایا سن لو جوانا میرے آقا نے جو جوان دے کلمے تو پکڑیا جھنجھوڑ کے فرمایا لے نبی دا فرمان سن لے فرمایا تو بھی ایسے بابے دے تیرا سارا مال بھی ایسے بابے فرمایا تو بھی ایسے بابے دے تے تیرا سارا مال
بولو یار جنہوں پتہ ہے کہ میرے بابے میرے تے بڑی محنت کی تھی وہ بولے سبحان اللہ بچپن تو لے کے جوان کیتا باپ نے انیاں تھوڑیاں فرمائشاں ویکھیاں تے پتر جوان ہو کے اپنی پیسیاں تے مان کر کے باپ دی شکایت نبی دی بارگاہ چ لے جاوے تے میرا نبی فرمان نا چھوڑ تو کی تیرا مال کی تیرا باپ تینو خرید بھی دوے تو اگو بولنا نہیں اے میرا حکم ہے اور اچھی بولو سبحان اللہ بھائی گرامی قدر حضرات میاں محمد بخش رحمت اللہ علیہ کھڑی دا تاجدار آپ نے والدین دی شان دسیا کہ میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ ارشاد فرمانے نے بھائی بھائیاں دے تجیدی ہو دے بھائی بھائیاں پاپ نصر دے تاج محمد اتے ماما ٹھنڈیاں کون دے بالی دے غلام ماں بھی شان سننی دے اور دی قدرہ ہون نہ سنو میرے نبی دی زبان چو سنو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ماں دے نال کنا پیار کر دے نے نہیں یقینے ہوتا چھٹیاں داڑیاں والے بابیاں کو پوچھ لو جڑا آپ باپ بن چکے آئے جڑا دادا بن چکے آئے انہوں پوچھ کے دیکھو تیری حاجت کی ہے تیری خواہش کی ہے جے اودیاں اکھاں چ اتھرو آ جان انہوں پوچھا جی اکھاں چ اتھرو کیوں آیا ہے تے بابا بھی آکھے گا مینوں اپنی ماں بھی یاد ہوندی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بھی ماں بھی یاد ہوندی رہی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ایک دن اما عائشہ صدیقہ دے نال ایک وادی تے گئے میرے آقا فرمایا عائشہ ذرا ایتھے بیٹھ جا میرے پیچھے نہ آیا بھی میں ذرا ہو کے آنا اما عائشہ صدیقہ فرما دیا رے سرکار ایک وادی تے ٹر گئے میں آقا دی رفتار ویکھ رہی ہوں میرے آقا وادی تے جا کے اپنے گوڈے زمین تے لا لے میرے آقا نے زمین تے گوڈے لگا لے تو میں آقا والے ویکھ رہی ہوں میرے نبی زاروں کی تار روئی جا رہے میرے آقا زاروں کی تار روئی جا رہے میں اپنے آقا والے دیکھے آج تو پہلے میں نبی پاک ہوں انج روندیاں نہیں ویکھے کہنے لگیاں میں جدو سرکار نو روندیاں ویکھے میری اکھاں چ اتھرو آ گئے تھوڑا جہا ویلا گزرے میرے آقا ادھر ہی ہس دے مسکراندے آ رہے اما عائشہ صدیقہ عرض کی تھی لج پالا سمجھ نہیں آئی کبھی انج روندے ہو کبھی انج ہس دے ہو میرے آقا نے ارشاد فرمایا عائشہ او سامنے وادی تے میری ماں دی خبر ماما دی قدر کر لو تے انہوں پوچھو جی دی ماں ٹر گئی ہے انہوں پچھ کے دیکھ لو وہ یہی دسے گا کائنات جو دنیا میں جو کوئی انج پیار نہیں کر دا جنہیں جمعنا نہیں کر دی ایک دن لاڈ بھی کوئی نہیں دیکھ دا جنہیں پیو اپنے پتر دے نال لاڈ کر دے میرے آقا فرمایا عائشہ او بادی ہوتے میری ماں بھی خبر ہے آج میں محمد نبی اپنی ماں دی خبر تے گیا میں ماں دی آدھی آئی میں رب دی بارگاہ چھرد کی تھی ربا آج میرا دل کھردا ہے میری ماں خبر چھ زندہ میرے نبی دا دل کر دے وہ دی ماں خبر چھستا ہو جائے میرے نبی فرمایا عائشہ رب نے میری دعا قبول کی تھی رب نے دعا قبول کی تھی میری ماں خبر چھستا ہو میرے نبی فرمایا
عائشہ زاروں کی بار اس وجہ تو رو رہے آزان میں میری ماں بھی آدھی آ رہی جڑے بلے میری دعا قبولے ہوئی میری ماں خبر چھو زندہ ہوئی جڑے بلے زندہ ہوگی میں اپنی ماں نال گلاں کرن لگ پیا میرے آقا دی شان دیکھو میرے آقا نے فرمایا میری ماں خبر چھو زندہ ہوئی میں رب دی بارگاہ چ دعا کی تھی رب نے میری دعا نو ٹالیا نہیں فرمایا محبوب جے میں تسی آکھو گے اسی اویں کر دیا فرمایا میں جدو رب دی بارگاہ چ دعا کی تھی میری ماں خبر چ زندہ ہو گئی فرمایا عائشہ ہسدا مسکراتا اس وجہ تو آ رہے ہیں میں اپنی ماں نال گلاں کر کے آیا وا کلمہ پڑھا کے آیا اپنی ماں نال میں گلاں بھی کر کے آیا تے ماں نو کلمہ بھی اپنا پڑھا کے آیا کچھ لوگ کہندے نبی پاک دے والدین معذاللہ ایمان تے نہیں سن اوے او مردودہ انج ہو سکدا ہے کہ اللہ نے جتھے اپنا محبوب بھیجنا ہوئے میرا نبی پاک صلی اللہ علیہ وسلم اج مدینے نہ آن تے اس دھرتی نو کہندے نے یسرب یسرب دا معنی بیماریاں دا گھر تے نبی دے قدم لگ جان تے جڑا جڑا مدینہ گیا ہے نا وہ آندہ جنت بنا ہوا ہے مدینہ حضور کا سرکار دے قدم جدو مدینہ طیبہ چ لگے اللہ سارے مدینے نو مدینہ منورہ بنا دیتا نور والا شہر بنا دیتا میرے محبوب دے قدم لگن سارا شہر نور ہو جائے تو او سیدہ آمینہ دی کوک او کنی نور ہوئے گی تو اونا دا ایمان کننا نور علا نور ہوئے گا جس کوک دے اندر 9 مہینے میرا نبی دے کے آیا ہے اونا دا ایمان تے شک کری او بندے نو ڈوب کے نہیں مار جانا چاہیے دا میرے نبی فرمایا یہ اعتراض ختم ہو جائے کہ میرے نبی دا کسی نے انہوں نے کلمہ نہیں پڑھیا فرمایا میں اپنی ماں نو قبر چ زندہ کی تھا فرمایا جدو زندہ ہو گئیاں تو میں محمد نے اپنی ماں نال گلاں کیتیاں اج جے سانو ماں دی یاد ہوندی ہے نا اے ماں دی یاد بڑیاں بڑیاں نو ستاندی ہے بڑیاں نو کیوں اے جسم دا ٹکڑا ہوندا ہے کیوں ماں جدو بچے نو جنم دیندی ہے نا تو پتر او ماں دے جسم چو ہی پیدا ہوندا ہے سمجھ آ رہی نا بات ماں دے جسم دا ٹکڑا ہوندا ہے تے جسم دے حصے چ کتے بھی تکلیف ہوئے نا تے پورا جسم ہی ڈسٹرب ہوندا ہے جے پتر نو تکلیف آوے تے ماں نو بھی ہوندی تے جے ماں نو تکلیف ہوئے تے پتر نو بھی تکلیف ہوندی ماں دی یاد تے پتروں نو ستاندی ہے نا گرامی قدر حضرات میرے نبی فرمایا میں اپنی ماں نو کلمہ پڑھایا تو میرا دل کر رہا سی سارے وہ کلمہ پڑھنا لئی اینی کواز نہ نہیں بولے جاندہ دو میں ہاتھ چکو تے زندہ بندہ بولے سبحان اللہ ایک بار اس دونے ہاتھاں نو لے راؤ تے لڑا کے میرے نال مل کے پڑھو لا الہ اسے قلب تیرا سیجیا میرے کوئی گل نہیں ہتھاں نو لہرا کے پڑھ لو اسے قلب تیرا سیجیا میرے اسے ڈوب دے تیرے تارے نے سالوں Happy
یہ کلمہ عرش ہویا لائے جبرائیل امی ویلے آیا ہے نبی پاک نے خود پڑھا لائے پڑھو لا حق لا الہ یار تسی بھی رل کے پڑھ لو جے کوئی فوت ہوے کاری دے پلے پا دینا جے اے نبی دا کلمہ پڑھ دیا موت آوے اے تو چنگی موت کیڑی ہو سکدی کلمہ پڑھ دیا موت آ جائے یار اور کی چاہیے ہے چکو دو میں ہاتھ چکو دو میں تے ہتھاں نو لہرا کے مل کے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی خیر اللہ نور محمد صلی اللہ پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ ماما والے ماما دے کل سہ فریاد لے جاندے مگر موئیاں ماما والے رو رو آپ ہی چھپ کر جاندے ایتے ماما والیاں کو پوچھو وہ اپنے دکھ ماں نو سناندے نے تے جنہ دیاں ماما ٹر جان وہ اپنے دکھ کنہ نو سنوان گرامی یہ قدر حضرات حضرت علامہ یوسف صاحب سیال کوٹی فرماندے نے کہ جدوں میں تقریر کر کے گھر آنا نا تے میری ماں نے جاگ دے ہونا تے دروازہ کھولنا تے ماں نے پتہ کی کہنا وے یوسفہ آگے ہیں حضرت علامہ یوسف فرماندے میرا نام لوکی لکھ دے خطیب اہل سنت سرمایہ اہل سنت تے حضرت علامہ مولانا مفتی محمد یوسف قادری صاحب ٹھیک ہے مینوں اینا مزہ نہیں آندا جدوں ماں کہندی سی نا وے یوسفہ آگے ہیں کہنے لگے آج بھی لوکی کہندے نے حضرت علامہ مولانا مگر او جڑی ماں سی نا یوسفہ کہہ کے بلان والی او دے ورگی مٹھی جی آواز نال کسے بھی نہیں بلایا حضرت علامہ یوسف فرما دے نے میں آج تک آواز ترسدا پیاں جڑی آواز نہ ماں مینوں آواز مار دی ہوندی سی گرامی قدر حضرات میں اگر شروع ہو جاواں تے اے والدین دی شان مکے نہ مگر میں کافی دیر دا میں بیان کر رہے ہاں ہن آخری ایک شعر پڑھیے تے اپنا خطاب ختم کریے سرکار دے در دولت دی شان نو بیان کرنا ہے میں اکثر ہر جگہ تے آخر تے میں پڑھنا ہونا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جڑا جڑا بندہ اپنی کمائی تے پلد ہے وہ بندہ نہیں پڑے گا جنہوں پتہ ہے میں محمد دے ٹکریاں تے پلنا وہ بندہ میرے نال مل کے ہتھاں نو لہرا کے مل کے پڑے گا صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ یار سارے لڑ کے پڑھ لو اپنی حاج دا مرادہ سارے اپنے دین چلے آگے مل کے سارے سرکار دے دردی شان پڑھو کیونکہ جنہوں جو کچھ ملے آئے اسے درد ملے آئے کسی بھی سارے سرکار دی بارگاہ چو مانگ لو تے لڑ کے پڑھ لو صدا و صدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوئے دا غریباں دا گزارا یا رسول اللہ اے او در رے حضرت تاجدار صداقت نو ایتھوں ملے آؤ جو بھی ملے آئے ایتھوں ملے آؤ حضرت عمر فاروق نو جو ملے آؤ اس در تو ملے آؤ حضرت عثمان غنی نو جو کچھ ملے آؤ وہ بھی اس در تو ملے آؤ حضرت مولا کائنات نو جو
सदा वसीता रबे तेरा गवारा या रसूल अल्लाह किसे दौलत दे किसे नो है इबादत दे सुनिया लो बस तेरा सहारा या रसूल अल्लाह सुनिया लो बस तेरा सहारा या रसूल अल्लाह। अल्लाह करीम मेरी तुहाडी हाज़री